جڑا کربلا دا شہید گھوڑے دی زین تو لہیا او آخری سلام کریا، اکبر دا بابا اس شہید دی لاش تے بنیا، وہ لاش چا لیا گنج شہداء آ سماوے ہاں۔ علی دیاں دھیاں نو پتہ لگیا اس شہید دا ماتم کرے، دردمندو ساریاں لاشاں چاہیدہ رہی ہے، کسے دی لاش تے گھوڑے تے سوار ہو کے، کسے دی لاش تے تلوار نال فوجاں ہٹا کے، جدہ یتیم پتر دی لاش چاہیے نہیں۔ میں ایک جملہ اپنے معاشرے دا وچ آکھاں، شریفاں نو پتراں نالو بھی یتیم بھتیجے بہت پیارے لگتے، تائیں تو درد برا جملہ فرمائے نا، جدہ قاسم دی لاش تے آئے نا آدھے اس تو بڑا میرے واسطے کیا دکھ ہو سی، تیں بلائے میں تیری مدد واسطے نہیں آ سکے۔ راوی یاد ہے میں نو منظر نہیں بھولدا جدا شہزادے دی لاش جائیس نا، قاسم دی لاش دے پیران دے بوسے زمین لے دیا دی، اہل تاریخ لکھیا ہے ان دی وجہ یہ ہے ایڈا کم سے نہ جنو چاہ کے آپ سوار کیتا ان دے پیر تاں زمین چم دیا دیا، ایڈا زخمی ہویا ہے جوڑ ترٹ گئے، بدن دے آزاد بند ترٹ گئے ہیں۔ دردمندو آ مقتل گنج شہداء اتھے آ قاسم دی لاش رکھی جتھے اکبر دی لاش ہے۔ مومنین کرام درمیان کلا بیٹھے، کربلا دا غریب مت ایک لفظ ترے واری آکھیا واہ غربتا، ہائے میری غربت، ہائے میری غریبی۔ دردمندو جڑا سارا دین لاشا چاہیدہ رہی ہے، ارمان اس گل دے جدا آپ بھج دے ہوئے ذل جناح تو لتھے، ان دے لاہن دے بعد کوئی نہ جڑا غریب دی لاش تے آویا، سجاد بیمارا باکر بہوں چھوٹا، علی دیاں دھیاں دی مجبوری آئی جو وڈی پرداداری آئی، صدقے زہرا دیاں دھیاں پھرا کھولا نائن سکدیاں جو وڈی پردادار آئیں۔ غلط پڑھ دے لوگ اس ویلے باہر آئی، اس ویلے باہر آئی، علامہ نکنا دنے دی پردادار آئی، علی دی دھی ٹر دے ویلے پھرا جتھے بہا کے گیا، جب تک کو جہاں باہر دے قابل رہی ہے علی دی دھی باہر نہیں آئی، توڑیاں دھیاں دے پردے سلامت ہون، جب وہ جہاں باہر دے قابل نہیں رہی اس ویلے آ مسئلہ پوچھے آئے، آدھی آئی سجاد بچڑا خیمے جل گئے ن چادران لٹیاں گئیاں، دسا ہن میرے واسطے کیا حکم ہے، میں جل کے مر ونجا یا باہر لگی ونجا؟ نکن قبلہ دنے دی پردادار آئی، شریعت اجازت دے ویا جل کے مر ونجا باہر نہ آوے، اس ویلے باہر آئیے جدا شریعت دی مجبوری بنیے، زیارت نحیہ دے لفظن سلام میرا ہونا مظلوم دادیاں تے جڑیاں جلدے ہوئے خیمیاں جو باہر آئیاں، ناشرات شور سر دیوال کھلے ہوئے، والات ماتل وجو اپنے موتے ماتم کرے دیاں دیاں نوین کر کے آدیاں نواہ جابا اجرکم اللہ۔ آخری جملہ مک گئی میری پڑھائی کھولی کمینہ جدا مختار دے دربار چاہے، مختار پوچھے کمینہ ڈسا تائیں کربلا کیڑا ظلم کی، آدھے مختار تم برداشت نہ کر سکسے، آدھے نہیں ضرور ڈسا،
آدھے مختار جے پوچھ دائیں تا میں یارہ دی رات علی دی دھی دا برکا لٹھائے میں صدقے ہو جاواں مختار آدھے کمینہ میں نو تفصیل سنا آدھے میں لٹن دے را دے نال خیمے دے نیڑے آیا میں ڈٹا ایک بیمارے جدے تلے چمڑے دا بسترے آدھے میں بسترے لٹائے بیمار مودے بھار گرم خاک جڑے سادات بیٹھے ہو معاف کر سو توڑی جدہ دی غربت پہ پڑھدا ایک کمینہ دے وقت میں خیمے دے اندر داخل ہویا خیمے دے کونے چک پردہ دار مستور کھڑی آئی آدھے میں ان دے سر تے برکا ڈٹھائے میں برکا لہائے ان دے کناچ گوشوارے نظر آئے آدھے میں گوشوارے لہائے نو دے کپڑے خون آلود مختار تڑپ کے آدھے ظالم جڑے ویلے لوٹے دارے آئے کچھ آدھی میں آئی کوئی نہ آدھے ہاں بد دعا کریں دی آئی کتا اللہ یدیک ورجلیک نبی دیاں دھیاں دے برکے لٹنا اللہ تیرے ہاتھ پیر کتا کرے اللہ تینوں جہنم دی آگ تو پہلے دنیا دی آگ جلائے مختار دعا دے ہاتھ بلند کیتے نہ دے میڈا اللہ میں شکر گزارا علی دی دعا میرے ہاتھاں تے قبول ہوئیے آدھائی دے ہاتھ پیر کٹ دیو انہوں آگے جلا دیو بزرگوں روایت دے لفظ مک گئے میں آدھا مختارے ایک خولیے تو ہزاروں جلوہ کجا علی دی دھی دا برکا کجا اس کمینے دے نجے ساتھ جڑی رو رو گیا دی آئی نہ لہا میں وڈی پردہ دارا